نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه آمنت بالله صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وأصحابك يا سيدي یا رحمت للعالمین ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو یہ نہ ساقی ہو تو میں بھی نہ ہو خم بھی نہ ہو بزم توحید بھی نہ ہو دنیا بھی نہ ہو تم بھی نہ ہو خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے نبض ہستی تبش امادہ اسی نام سے ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک بائے غوث اعظم سے رسایا ہر ولی اسلام ماں اطاعت خلفائے راشدین ایمان ماں محبت آل محمد یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی کے سائے مختصر ہزار بار بشویم دہن زی مشک و گلاب ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکوٰۃ اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں کھا جائے بدہا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا تمام تعریفاں حمدہ ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک ہے وحدہ لا شریک ہے کوئی وہ ذات و صفات کے اندر وہ شریک نہیں پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے اللہ رب العزت دی سونی ذات کسی دی محتاج نہیں درود لا محدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان اجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے دربار گوہر بار دے اندر
ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد اج دا میرا موضوع سخن اسلام دے اندر مزدوراں دے جڑے حقوق نے اللہ اور اللہ دے رسول نے جڑے بیان فرمائے نے انشاءاللہ العزیز تے لب کشائی کراں گا۔ خالق کائنات مینوں حق سچ بیان کر کے سانو سارے نوں سنا کے جڑیاں چیزاں قابل اتباع نے اللہ انہاں تے سانو عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر، کل 1 مئی لیبر ڈے دے عنوان تو لوگوں نے منایا، مزدور ڈے دے نام تے عالم دنیا دے اندر اس دن نوں منایا گیا، اور دنیا دے چند مسائل ایسے نے کہ جڑے بڑے بڑے فلاسفر، بڑے بڑے جڑے اپنے آپ نوں عقل کل سمجھن والے لوگ نے انہاں نوں ڈسکس کر رہے نے، لیکن نتیجہ بالکل صفر ہے۔ انہاں معاملات وچوں ایک مزدوراں دے حقوق دے متعلق بھی بڑے بڑے فلاسفر، بڑے بڑے اپنے آپ نوں باشعور سمجھن والے پڑھے لکھا طبقہ وہ بحث کر رہا ہے، لیکن کسی بھی اس ٹاپک نو مکمل نہ کر سکے، اور مزدور جڑا وے محنت کش بندہ وہ دن با دن محنت کرن دے باوجود بھی اپنے گھر دا چولہا وہ واسطے چلانا مشکل ہو گیا، اور جڑے امیر تو امیر تر لوگ نے انہاں دی محنت دے سلے دے اندر انہاں دے اندر مزید رزق دی فراوانی اور انہاں دے وسائل دے اندر بکثرت اضافہ دنیا نظر آ رہا ہے۔ لیکن 1400 سال پہلے ساڈے نبی آقا مولا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑے حقوق سرکار صلاۃ والسلام نے بیان فرما دیتے، اگر دنیا اج بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دے اتے بغور جائزہ لے کے عمل پیرا ہو جائے، وہ دے اندر صرف اسلام تے مسلمانہ دا ہی نہیں بلکہ عالم انسانیت دا جتنا بھی محنت کا طبقہ ہے انہاں دے اندر بھی خوشحالی آ سکتی ہے، کیونکہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی جڑی تعلیمات نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کوئی زندگی دا ایسا پہلو سرکار نے نہیں چھوڑیا کہ جدے اتنے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے رہنمائی نہ فرمائی ہوئے، اسلام نے قرآن نے جدے متعلق رہنمائی نہ فرمائی ہوئے، چونکہ قرآن پاک کے اندر اللہ تبارک و تعالیٰ نے خود ارشاد فرمایا کہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندا ہے کہ اساں دین بطور دین اسلام نو مکمل فرما دیتا، اور اسلام ایک مکمل ضابطہ حیات ہے جدے اندر کسی بھی صورت دے اندر کوئی قلت نہیں۔ اسلام نے ہر پہلو دے لحاظ نال مسلمانوں نے اسلام دی رہنمائی فرمائی ہے، اور اسلام نے کوئی پہلو ایسا نہیں چھوڑیا، وہ چاہے تجارتی غرض نال کوئی کام ہوئے اسلام نے وہ دے بارے بھی رہنمائی فرمائی ہے۔ اگر کسی نو اللہ نے وسائل دی کثرت عطا فرمائی ہے تو رب العزت نے اور نبی پاک علیہ السلام نے وہ دے بارے بھی رہنمائی فرمائی ہے، اور زکوٰۃ دا عنوان جڑا اسلام دے ارکان دے وچ موجود ہے۔ اگر اللہ تبارک و تعالیٰ نے کسی بندے نو صاحب اقتدار فرمایا ہے، منصب عطا فرمایا ہے، تو او دے بارے بھی اسلام دے اندر مکمل طور تے رہنمائی موجود ہے۔ اگر رب العالمین دی تقسیم ہے، خالق کائنات نے
کسی نو حاکم بنا دیتا اور اللہ رب العالمین نے کسی نو محکوم بنا دیتا. اللہ نے کسی نو زیادہ مال دے کے او دی آزمائش خالق کائنات فرماندا ہے اور کسی نو اللہ مال دی قلت دے کے آزماندا ہے. اللہ نے اس دنیا دے اندر انسان دیاں مختلف کیٹاگریاں بنا دیتیاں اور انہاں کیٹاگریاں دے وچوں ایک او طبقہ وے کہ جڑا محنت کردا ہے, مزدوری کردا ہے, جڑا لوکاں دے معاملات انہاں دے کم کر کے او دے بدلے دے اندر او کوئی اجرت طے کر کے معاوضہ لے کے اپنے گھر دا کم کاج کردا وے. اسلام نے مزدوراں نو بھی صرف ایک دن واسطے نہیں کہ یکم مئی آوے تے لیبر ڈے دے نام دے اوتے بچیاں نو سکولاں تو چھٹی کروا دیتی جاوے اور اداریاں دے اندر چھٹی کروا کے تے پیغام یہ دیتا جاوے کہ اج لیبر ڈے وے, لیکن او دے عنوان دے اوتے چند ایک سیمینار کیتے جان اور چند ایک پروگرام کر کے لوکاں نو دسیا جاوے کہ مزدور دی شان ہے. لیکن جدوں پریکٹیکلی اگر اپنی زندگی دے اندر اگر ویکھیا جاوے تے جیڑا بندہ سیمینار مقرر کر رہا ہے, ریلیاں کر رہا ہے, وہ مزدور دے نال او دا اپنا جڑا وے رویہ کس طرح دا ہے, وہ اپنی وہ دی سوچ تے وہ دی جناب ارادے کس طرح دے نے. خدا دی عزت دی قسم ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے مدینے پاک دے اندر جڑی مدینے دی ریاست سرکار علیہ السلام نے جدی بنیاد خود رکھی, میرے کریم آقا علیہ السلام نے اپنے صحابہ دی ایہو جی تربیت فرما دیتی. اپنے پیارے مصطفیٰ علیہ السلام نے صحابہ دی ایہو جی تربیت فرما دیتی. سرکار نے فرمایا صحابہ تاڑے وچوں حجت الوداع دے موقع دے اوتے میرے آقا فرماندے نے صحابہ تاڑے وچوں کسے گورے نو کالے تے کوئی فوقیت حاصل نہیں ہے گی. فرمایا تاڑے وچوں کسے آقا نو غلام دے اوتے کوئی فوقیت حاصل نہیں, تاڑے وچوں کسے عربی نو عجم دے رہن والے اوتے ظاہری طور تے تقوی تو علاوہ کوئی فوقیت حاصل نہیں. فرمایا آدم علیہ السلام دی تساں اولاد ہو, بطور انسان اور بطور مسلمان اللہ نے تاڑے حقوق برابر رکھے نے. فرمایا انہاں دی طرف نگاہ کر لیا جے. میرے کریم آقا علیہ السلام نے جرا چارٹر سرکار علیہ السلام نے اس وقت بنا دیتا. اج بھی دنیا اگر کامیابی چاہندی ہے تے مدینے والے دی سیرت دا مطالعہ کر کے مدینے والے دے دسے ہوئے انہاں پہلواں دے اوتے عمل کر لوے. خدا دی عزت دی قسم ہے ایک دن واسطے یوم مزدور نہیں منایا جائے گا بلکہ جدے نال بھی مزدور دا تعلق ہوئے گا میرے کریم آقا نے او دی تربیت فرما دیتی ہے. فرمایا جہو جا کھانا آپ کھاویں اپنے ماتحت نو بھی ہو جا کھانا کھلاویں. فرمایا جہو جا کپڑا آپ پہنے او جا کپڑا اپنے ماتحت نو بھی پہناویں. فرمایا جدو دے کولوں کوئی غلطی ہو جائے او دے تے جابر نہ بن جاویں بلکہ در گزر دا معاملہ فرما دیویں, اللہ تیرے تے راضی ہو جاوے گا. مبلغ سارے کو سبحان اللہ. اج دے ہر اس بندے دی گل کر رہے ہیں کہ جڑا بندہ مزدور ہے اور وہ جہاں مزدور نہیں کہ جڑا بندہ وزیر اعظم دی پوسٹ تے بھی بیٹھا ہوئے دیکھوے کہ میں بھی مزدوری کرن دیا ہوں. نہیں, مزدور ہو کہ بندہ کہ جڑا کسے دے متحت ہے او دے حقوق جڑے اسلام نے بیان کیتے نے او دے متعلق میرے کریم آقا علیہ السلام نے ایسی تربیت فرمائی ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ نبی پاک دی تربیت یافتہ سن اور جتھے بھی جاندے سن نبی پاک علیہ السلام دے صحابہ دی او ظاہری طور تے جڑی سرکار دی تربیت دیتی ہوئی سی لوگ اس تربیت دا مطالعہ کردے سن. صحابہ کوئی تبلیغ نہیں سی کردے, او صحابہ دی تربیت نو ویکھ کے لوگ کہندے سن تسی ہے کون جے, تہاڈا تعلق کس دین دے نال ہے. جدوں دسدے سن ساڈا دین اسلام ہے او کہندے سن یار تہاڈی سیرت تے کردار اتنا عرفہ تے اعلی وے سانو بھی اس دین وچ شامل کر لو جس دین نو منن والے اتنے با کردار لوگ ہون, اسی بھی اس نبی دا کلمہ پڑھ کے اس دین چ آنا چاہنے ہیں. اج اگر اسی اپنے چار چفیرے ویکھ لئیے ساڑھے چار چفیرے ہر مذہب دا بندہ موجود ہے. کرسچن موجود ہوئے گا, یہودی موجود ہوئے گا اور مختلف جتنے مذاہب دے لوگ نے یہ سارے سکھ موجود ہون گے. لیکن اج تک ساڑھے کردار نو ویکھ کے کوئی بندہ مسلمان ہویا ہوئے, ہمسائے نو ویکھ کے مسلمان ہویا ہوئے کہ یار ہمسایا میرا مسلمان ہے بہت کردار دا اعلیٰ ہے, بلکہ ساڑھے مسلمان جڑے نے
اکثر و بیشتر مثالاں دیندے نے کہ ایمانداری دے اندر جاپان سب تو اگے وے، ایمانداری دے اندر فلانا ملک فلانی کنٹری سب تو اگے وے، اور بے ایمانی دے اندر بد انصافی دے اندر بے انصافی دے اندر پاکستان دا نمبر 100 تو بھی اگے چلا گیا۔ میں کہ اسی تے کلمہ پڑھنے والے ساں، کیوں کہ اسا زبان تو تے کلمہ پڑھیا ہے لیکن دل و جان تو کلمہ نہیں پڑھیا۔ اگر دل و جان تو کلمہ پڑھیا ہوندا خدا دی عزت دی قسم ہے سانو دسنا نہ پیندا کہ ساڈا مذہب ہے وے، بلکہ ساڈا کردار ایسا ہوندا کہ ویکھن والا سمجھ جاندا اے سیرت محمدیہ نو اپناؤن والا ایک محمدی ہے، ایک مصطفیٰ کریم دا غلام ہے، اے مصطفی ہے، اے حضور دا غلام ہے۔ ساڈے کردار نو ویکھ کے اگر کوئی اج تک مسلمان نہیں ہویا تو سانو اپنے کردار دی طرف غور کر لینی چاہیے۔ اگر کوئی دکاندار ہے وہ ویکھے کہ میں اس دکاندار دی جڑیاں کوالٹیاں ہونی چاہیے نے میرے اندر پائیاں جاندیاں یا نہیں پائیاں جاندیاں، اگر نہیں تو اپنے کردار دی طرف توجہ کر لے۔ اگر کوئی تاجر ہے اپنی تجارت دی طرف نگاہ کر لے، اگر کوئی مزدور ہے اپنی مزدوری دی طرف نگاہ کر لے، اگر اللہ نے کسی نو سرمایہ عطا فرمایا ہے وہ بھی اپنے کردار دی طرف نگاہ کر لے، اگر اللہ نے کسی نو اقتدار عطا فرمایا ہے وہ بھی اپنے اقتدار دی طرف توجہ کر لے اور میرے مصطفیٰ دی سیرت کا مطالعہ کر لے، انشاءاللہ دنیا بھی جنت بن جاوے گی اور دنیا دے اندر ہر بندہ خوشحالی دی زندگی گزارنا شروع ہو جاوے گا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھو کسی پوچھا حضور تساں کتنے کے آپ اپنے گھر دا نظام چلان واسطے کتنا آپ نے معاوضہ چاہیے، کتنے کے آپ نے پیسے دی ضرورت ہے؟ سیدنا ابو بکر صدیق فرمایا، آپ فرماندے نے جنہ ایک مزدور دی دیہڑی ہے نا، فرمایا او دے مطابق میرے گھر دا بھی نظام چل جاوے گا۔ اگر سرکار اگر مزدور دی اجرت کے مطابق تاڑے گھر دا نظام نہ چلیا تو پھر تسی کی کرو گے؟ فرمایا سب نال پہلے مزدور دی اجرت دے اندر اضافہ کرانگا، مزدور دی اجرت اس معیار تے لیول تے لے کے جاواں گا کہ جدے وچ اودا گزارا ہوئے گا۔ فرمایا جدوں اودا گزارا ہو جائے گا اللہ ساڈا بھی گزارا فرمائی دے گا۔ جناب ابو بکر صدیق نے تربیت یافتہ نہیں امام الانبیاء دے، موپنا کبو سبحان اللہ۔ عنوان بڑا اچھا ہوئے، اگر تانوں ذوق ہوئے تو انشاءاللہ یہ وچ بڑے بڑے خوبصورت موتی تانوں یہ سنن نصیب ہو مگر ذوق نہ بہت کبو سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام دے غلام نے حضرت ابو ذر غفاری، یہ بخاری شریف کے اندر واقعہ ہے۔ ابو ذر غفاری وہ نے کہ جنہوں نے نبی پاک علیہ السلام نے بڑیاں بشارتاں عطا فرمائیاں، اور ابو بکر ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے نبی پاک علیہ السلام کو وہ علوم دے خزانے حاصل کیتے کہ نبی پاک علیہ السلام نے ابو ذر غفاری نو یہ دعاواں دتیاں، اور سرکار علیہ السلام نے فرمایا ابو ذر غفاری جدوں لوگاں دے ایمان ڈول دے ہون گے اللہ تینوں ایمان دے استقامت عطا فرماوے۔ ابو ذر غفاری میرے مصطفیٰ دا صحابی ہے، آپ نے ایک تابعی سن حضرت عویمر رضی اللہ تعالیٰ عنہ، اور انہاں دے کول گئے تھے نال ابو ذر غفاری دا غلام ہے، انہاں دوواں نے ابو ذر غفاری تے آپ دے غلام نے ایکو طرح دا لباس پہنے ہیں، تو جدو تابعی نے ویکھیا تے انہیں آکھیا سرکار یہ لباس تساں ایکو جہا پہنے ہیں کی ہے کہ جڑا تسی قمیض اعلیٰ قسم دے کپڑے دی پہنی ہے تے جڑی تہ پن تہاڈی ہے تھوڑا کپڑا جڑا وے کمزور ہے ناقص ہے او دے مطابق او دے عوض دے مطابق او دی جناب قیمت دے ویلیو دے لحاظ نال او کپڑا ذرا او دے قمیض برابر نہیں تے کی ہوندا کہ اگر تسی جہو جی قمیض پہنی ہے ایہو جی شلوار بھی آپ پہن لیندے اور اپنے غلام نو جڑا کمزور تے جدی ویلیو تھوڑی ہے اے کپڑا اپنے غلام نو دے دیندے، وہ اپنا سوٹ پہ جڑا سنبھال لیندا تسی اپنا اعلیٰ سوٹ سنبھال لیندے۔ جناب ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ جدوں آپ نو اس تابعی نے گل کیتی نا انہیں آکھیا سرکار ایک تے تاڈے تے غلام دے وچ فرق بھی ہو جاندا اور دوجے نمبر تے تاڈا لباس اعلیٰ ہو جاندا۔ حضرت ابو ذر غفاری فرماندے نے او تو کی جانے اساں جس نبی دا کلمہ پڑھیا ہے نا ساڈے آقا نے ساڈی یہ تربیت نہیں فرمائی بلکہ ساڈے آقا مولا نے ایسی تربیت فرما دیتی ہے اسی جڑا لباس اپنے جہا پہنا گے اپنے غلام نو بھی ہو جا لے کے دینے ہیں۔ اچھی بات نہ کہو سبحان اللہ۔ جناب ابو ذر غفاری فرماندے نے تو ایک واقعہ نہ سناواں یہ بخاری کے اندر موجود ہے۔ ابو ذر غفاری فرماندے نے آپ فرماندے نے کہ ایک او بندہ کہ جڑا غلامی دے وچ
رہ چکیا سی، غلامی تو بعد انہوں آزادی نصیب ہوئی۔ ابو ذر غفاری فرماندے نے میری ایک دن اس بندے دے نال نبی پاک علیہ السلام دے ظاہری زمانہ حیات دے اندر فرماندے نے میری اس بندے نال بحث ہو گئی جڑا غلامی تو آزاد ہو کے نکلیا سی۔ ابو ذر غفاری فرماندے نے میری وہ دے نال بحث ہو گئی تے میں بحث کردیاں میں اگرچہ او دی ماں جڑی ہے نا وہ رنگ دی کالی سی، لیکن میں انہوں تانے دے طور تے لفظ بول دیتا او کالی ماں دیا بیٹیا، میں لفظ کہہ دیتا کہ تیری ماں کالی ہے، حالانکہ حقیقی طور تے او دی ماں دا رنگ کالا ہی سی، لیکن میری زبان سے جملے نکل گئے۔ انہیں جا کے شکایت لا دیتی آمینہ دے لال نو، انہیں شکایت کر دیتی نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر۔ ابو ذر غفاری فرماندے نے جدو سرکار دی بارگاہ چ شکایت پہنچی نا، نبی پاک علیہ السلام میرے تے ناراض ہو گئے۔ سرکار نے فرمایا ابو ذر غفاری زمانہ جہلیت دیاں جڑیاں گلاں نے اوہداں وچوں ایک گل ہلے تیرے ذہن دے وچوں نہیں نکلی کہ تو اس بندے دی ماں دی طرف کالے رنگ دی نسبت کیتی ہے، اس جہلیت دیاں گلاں سال میں تہاڈی تربیت ایسی تے نہیں کیتی۔ ابو ذر غفاری نال میرے آقا ناراض ہو گئے۔ ابو ذر غفاری وہ جڑا کپڑیاں دے بارے سوال پہ کردا ہے انہوں جواب دے رہے ہیں، واقعہ سنا رہے ہیں، بخاری کے اندر حدیث موجود ہے۔ ابو ذر غفاری کہندے نے کہ نبی پاک میرے تو ناراض ہو گئے، سرکار نے فرمایا جدوں تک وہ بندہ تیرے تے راضی نہ ہوے گا انی دیر تک آمینہ دلال بھی تیرے تے راضی نہیں ہوے گا۔ سرکار ناراض ہو گئے، یہ کہ ایک بندے دی دل آزاری ہوئی، ایک بندے دی دل آزاری ہوئی، سرکار ناراض ہو گئے۔ اور اے ارشاد الساری شرح بخاری کے اندر لکھا گیا کہ وہ ابو ذر غفاری دے نال جس بندے دی بحث ہوئی نا او دا نام حضرت بلال سی۔ حضرت بلال حبشی وہ بھی عاشق رسول ہے، وہ بھی صحابی رسول ہے، وہ دے بھی مرتبے تے کوئی کمپرومائز نہیں۔ ادھر ابو ذر غفاری گئے ادھر بلال حبشی گئے، انہاں دونوں دی بحث ہوئی تے ابو ذر غفاری نے بلال نو کہہ دیتا، آکھیا بلال چپ کر جا، ماں دے بارے کہہ تیری ماں دا رنگ کالا سی۔ ابو ذر غفاری دے جملے سن آمینہ دے لال ناراض ہو گئے۔ آقا کریم سنیا تساں راضی کیویں ہو گے؟ فرمایا جنی دیر تک بلال راضی نہیں ہوندا اونی دیر تک میں تیرے تے ناراض ہاں۔ سرکار ناراض ہو گئے۔ حضرت ابو ذر غفاری جدوں پتہ چلیا نا سرکار ناراض نے تے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو کالا نہیں کہا جا سکتا۔ حضرت مولوی کہندے نا کالے رنگ دا بلال، وہ حضرت بلال تے نین ہی بڑے سونے سن۔ حضرت بلال حبشی نو کالا کہنا ہے ایک انہاں دی عزت ہے۔ حضرت بلال حبشی عاشق رسول نے، مؤذن رسول نے، انہاں دا مقام تے مرتبہ کالا لفظ ایک تانا ہے۔ اے ساڈے دے نہیں کہ اسی کئی کالے رنگ دا بلال، او بلال تے او وے جنہاں دے زمین تے چلتے ہون تے نبی پاک فرماندے نے بلال کیڑا عمل کرنا ہے؟ میں جنت چ گیا سا، میرے جنت چ جان تو پہلے تیرے قدماں دی آہٹ جنت دے وچ سنائی دیندی سی۔ اس بلال دے نال مولویاں زیارتی نہیں کیتی نعت خانہ کہ کالے رنگ دا بلال، کالا بلال، نا حضرت بلال دا حسن ایسا سی، خدا دی عزت دی قسم ہے جڑا بلال نو ویندا سی ویندا ہی رہ جاندا سی۔ سانولے آپ دا سانولا کلر سی، لیکن نین نقش سونے ہونا تے بندہ سانولے رنگ دا بھی ہوئے۔ آندے نے رنگ اگرچہ اس بندے دا وائٹ تے گورا نہیں لیکن نین نقش بڑے سونے نے۔ حضرت بلال او مؤذن رسول ہے کہ جتے نین نقش بڑے سونے سن۔ حضرت بلال نال ابو ذر غفاری دا جدوں مکالمہ ہویا حضرت بلال شکایت کی تھی، نبی پاک ناراض ہو گئے۔ حضرت ابو ذر غفاری کہندے سرکار راضی کیویں ہون گے؟ فرمایا جدوں بلال راضی ہو جائے گا بلال دا آقا بھی تیرے تے راضی ہو جاوے گا۔ بابا سارے کہو سبحان اللہ۔ حضرات گرامی ذرا توجہ فرمانا، امام الانبیاء دے غلاموں حضرت ابو ذر غفاری ہونے جڑے میرے کریم آقا دی تربیت دی اندر جنہاں نے اپنی زندگی گزاری ہے۔ ابو ذر غفاری جڑے دربار مصطفیٰ دے وہ تربیت یافتہ وے، جڑا نبی پاک دے اس مدرسے دا طالب علم ہے۔ ابو ذر غفاری نے جناب حضرت بلال دے دروازے نو جا کے دستک دے دی، حضرت بلال باہر آئے۔ ابو ذر غفاری فرماندے نے
بلال میرے تے راضی ہو جا، میں اپنی غلطی دی معافی منگن واسطے آیا۔ حضرت بلال کہندے نے ابو ذر غفاری کیڑی غلطی؟ فرمایا جڑا میں تاڈے بارے ایک غلط جملہ بولے آئے میرے سرکار میرے تے ناراض ہو گئے نے۔ سرکار فرماندے نے جنی دیر تک بلال راضی نہیں ہوے گا انی دیر تک میں راضی نہیں ہونا۔ ابو ذر غفاری فرماندے نے اے بلال مینوں معافی دے دے، اور سرکار دی بارگاہ دے اندر جا کے پیغام دے دے کملی والیا میں معاف کر دیتا ہوئے۔ حضرت بلال کہندے نے ابو ذر میں تانوں معاف کر دیتا، لیکن ابو ذر غفاری کہندے نے میرے دل نو سکون نہیں ہونا۔ آکھیا پھر کی کرنا چاہیے وے؟ حضرت ابو ذر غفاری عرض کردے نے اے بلال میں زمین تے رکھاں گا اپنی گردن، میری گردن تے اپنا پیر رکھ تاکہ مینوں احساس ہوے۔ حضرت بلال کہندے نے ابو ذر غفاری میں تانوں دل و جان تو معاف کر دیتا ہے، لیکن ابو ذر غفاری راضی نہیں ہوئے۔ آکھیا بلال جنی دیر تک تیرا قدم میری گردن تے نہیں آوے انی دیر تک مینوں نہیں پتا چلنا۔ میں اپنے آپ نو دسنا چاہنا وا جڑے محمد عربی دے غلام نے انہاں دی شان ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، جڑے نبی پاک دے سچے غلام ہوندے نے او کافراں تے بڑے سخت ہوندے نے لیکن آپس دے اندر بڑے رحیم و کریم ہوندے۔ ابو ذر غفاری کہندے نے بلال میری گردن تے قدم رکھ۔ حضرت بلال انکاری نے فرمایا میں وہ جا کم نہیں کردا، لیکن ابو ذر غفاری نے جان بوجھ کے اپنے آپ نو جھکا دیتا۔ حضرت بلال دا قدم مبارک پھڑ کے اپنے گردن تے رکھیا اور آکھیا بلال ہن میرے دل نو راحت تے سکون ہو گیا ہے، حضور دی بارگاہ وچ نال چل، سرکار دی بارگاہ دے اندر پیغام دے کملی والیا میں معاف کر دیتا ہوئے۔ ابو ذر غفاری اس تابی نو واقعہ پہ بیان کر دینے فرمایا جدو آقا مولا دی بارگاہ دے اندر میں حاضر خدمت ہو گیا، حضرت بلال بھی نال نے سرکار دی بارگاہ دے اندر میں معافی نامہ پیش کیتا۔ کریم آقا فرما دینے ابو ذر او جرا اے تے بلال جرا تاڑا اپنا غلام ہوئے جدی تسا قیمت ادا کیتی ہوئے، جدے پیسے خرچ کر کے جنہوں تسا اپنے غلامی چے خرید کے لے آندہ ہوئے، میرے آقا فرما دینے ابو ذر غفاری او جے ہو جیا کپڑا اپنے واسطے پہنے گا اپنے غلام نو بھی او ہو جیا لباس لے کے دے بھی، او جے ہو جیا کھانا آپ کھانے گا اپنے غلام نو او ہو جیا کھانا پیش کری، اگر او دے کولوں غلطی ہو جائے انہوں معاف کر دے بھی۔ ابو ذر غفاری کہندے نے او جس دن دا نبی پاک دی بارگاہ دے وچوں اے فرمان رسالت معاب اپنے کنا دے نال سنے آوے، اس دن دا او پاوے جڑا بھی کپڑا اپنے واسطے خریدنا اپنے غلام واسطے او ہو جا کپڑا خریدنا، جے ہو جا کھانا اپنے گھر دے اندر میں اپنے واسطے پسند کرنا او ہو جا کھانا اپنے غلام نو لے کے دینا۔ ادھے اندر ایک نکتہ عرض کرنا چاہنا، ادھے غلام ہے جدے بارے بندے نے قیمت ادا کیتی ہوندی ہے او دا زر خرید ہوندا وے، لیکن جڑا مزدور ہووے جڑا تہاڈی نوکری کردا ہووے او غلام نہیں ہوندا بلکہ
کے چند گھنٹیاں دا تاڑے نال او اجارہ کر کے او تاڑا ملازم ہوندہ وے. ایک غلام دے بارے میرے آقا مولا نے اتنی جناب آکام بیان کیتے ہیں تے جرا آزاد ہووے او جس وقت او دے نال کوئی اس طرح دا معاملہ ہوندہ وے اللہ دے رسول نے او دے واسے کتنے کو حقوق بیان کیتے گولیں گے. آج دنیا انسانیت نو چاہی دا وے مدینے والے منہ کر کے او مدینے دے والی دے انہوں سلام عقیدت پیش کرا کیونکہ میرے آقا مولا نے جنہیں دنیا دے ہر انسان نو میرے آقا نے حقوق عطا کیتے ہیں. تے بندہ کبھی نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ. میں تمہارا ہوں میں تمہارا ہوں میں تمہارا یا رسول اللہ. میں تمہارا ہوں میں تمہارا ہوں میں تمہارا یا رسول اللہ. میرے کریم آقا علیہ السلام نے جڑے حقوق بیان فرمائے نے صحابہ نو سرکار نے پریکٹیکلی کر کے کروا کے دکھایا ہے. نبی پاک علیہ السلام نے جدو جناب مکہ فتح ہو گیا نا نبی پاک علیہ السلام مکہ فتح فرما کے سرکار علیہ السلام مکہ دے اندر جلوہ فکر لے میرے آقا جلوہ افروز نے مکہ دی سرزمین نے وہی مکہ جدے ہوتے بلال تے ظلم کیتا گیا وہی مکہ دیاں گلیاں میرے آقا نو پتھر مارے گئے اسے مکہ دی گلیاں دے اندر جلی زمین تنگ کر دیتی گئی میرے آقا ہجرت کرن دے مجبور ہو گئے مکہ چھوڑن سے مجبور ہو گئے. لیکن اللہ نے جدو دوبارہ اپنے پیارے حبیب نو اور عظمت نال فتح دے نال مکہ دا واپسی دا سفر عطا کیتا میرے آقا مکہ فتح فرمایا. مکہ فتح فرما کے امام الانبیاء فرماندے نے اینا بلال بلال کیتے ہوئے نبی پاک علیہ السلام نے حضرت بلال نو طلب کیتا. حضرت بلال حاضر خدمت ہوئے میرے آقا مولا نے فرمایا بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھ یا رسول اللہ آج بڑے بڑے موجود نے بڑے بڑے نامی گرامی تارے غلام موجود نے کملی والیاں میں اذان پڑھا. میرے کریم آقا فرماندے نے ہاں ہاں بلال تو اذان پڑھ. حضرت بلال جدو کعبے دی چھت تے کھڑے ہو کے حضرت بلال نے اللہ اکبر دیا صداواں بلند کی دیا. حضرت بلال اذان پڑھ دے نے ادھر کچھ لوکاں دے دلاں دے اندر جنہیں مکے دے رئیس سن مکے دے چودھری سن مکے دے سردار سن انہاں دے دلاں دے اندر ایک گل آئی آج اے اعزاز تے سعادت کسی اور نامی گرامی صحابی نو مل جاندی کسی سردار نو اے سعادت ملدی کہ مکہ فتح ہویا تے او کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھدا. لیکن اے سعادت ملی تے اس غلام نو جدا نام بلال حبشی ہے ایسے مکے دی گلیاں دے اندر جنہوں امیہ ماردا رہا جدے تے ظلم کردا رہا جدے تے ستم کردا رہا آج ایک کعبے دی چھت تے انہوں کڑا کر کے اے سعادت کیوں دیتی گئی. لوکاں دے دلاں دے اندر ایک خیال آیا علیہ بلال نے اذان مکمل لکھی تھی ادھر رب کعبہ نے فرمایا یا جبریل جی کی حکم ہے رب جلیل فرمایا جبریل میرے سونے دی بارگاہ چ چلا جا سلام بھی لے جا لالے بلال دی شان چ قرآن بھی لے جا. بول کے کہوں گا سبحان اللہ جی. فرمایا میرا سلام بھی لے جا لالے اللہ دا فرمان دا میرا کلام بھی لے جا.
حضرت بلال دی اذان مکمل نہیں ہوئی، حضرت جبریل امین آ گئے، عرض کی تھی سونے انہاں لوکاں دے سامنے اعلان فرما دیو، اللہ فرماندا وے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دی بارگاہ دے اندر اس بندے دی عزت نہیں جڑا کوئی صاحب اقتدار ہوے، اللہ دی بارگاہ دے اندر اس بندے دی عزت نہیں جڑا مربے تے کوٹھیاں دا مالک ہوے، اللہ دی بارگاہ دے اندر اس بندے دی عزت نہیں جڑا کوئی مکے دا سردار تے کینڈیڈیٹ ہوے، اللہ دی بارگاہ دے اندر اس بندے دی عزت نہیں کہ جڑے کوئی غلام زیادہ ہون، اللہ دی بارگاہ دے اندر اس بندے دی عزت نہیں کہ جڑا کوئی صاحب اقتدار رہ چکیا ہوے، اللہ دی بارگاہ دے اندر او پاویں بلال ہوے، پاویں صہیب رومی ہوے، پاویں سلمان فارسی ہوے، او پاویں ابو ہریرہ ہوے، او جڑا اللہ دے رسول دی بارگاہ دے اندر جڑا جتنا وڈا صاحب تقوی ہوے گا، جڑا تقوی والا ہوے گا، اللہ دی بارگاہ دے اندر او دا ہی مقام ہے، او دی ہی اللہ دی بارگاہ دے اندر شان تے منصب رب نے رکھیا ہویا ہے۔ اللہ دی بارگاہ دے اندر تارے پیسے تے جاہو جلال دی وجہ تو عزت نہیں، اللہ دی بارگاہ چو دی عزت ہے جنہیں غلامی مصطفیٰ کیتی ہوئے، جنہیں غلامی مصطفیٰ دا حق ادا کیتا ہوئے۔ بڑے بڑے جناب وزیر اعظم آئے مر گئے، صدر ممنون مر گیا، وہ دا جنازے پڑھنے والے چند بندے سر، جناب پرویز مشرف آرمی چیف رہ چکیا، پاکستان دا صدر رہ چکیا، لیکن وہ دا جنازہ پڑھنے والے چند بندے سر، لیکن قربان جاوا ترخانہ دا پتر ہوئے، ناموس رسالت پہرا دے ہوئے، مصطفیٰ دی عزت اپنی جان قربان کر دے ہوئے، اس غازی علم و دین دے جنازے دی کاؤنٹنگ دیکھو، اور جناب عزت مصطفیٰ دا چوکیدار ہوئے، محافظ ختم نبوت ہوئے، جناب وقت دے ایک جناب بہت بڑے بے ادب دے گستاخ گورنر نو قتل کرنے والا، اور جناب کانسٹیبل ممتاز حسین قادری ہوئے، او دا جنازہ دیکھ لو، میں کہ جنازے فرق کر دینے، جنازے دس دینے، عزتاں منصب دے نال نہیں جو مل دیا، عزتاں بندہ آرمی چیف بھی مر جاوے، عزتاں اس منصب دی وجہ تو نہیں مل دیا، عزتاں جدوں بھی مل دیا نے مصطفیٰ دی وفاداری دی وجہ تو مل دیا نے، اللہ دے دین دی حفاظت دی وجہ تو مل دیا نے، اور عزتاں جدوں بھی مل دیا نے مصطفیٰ دے وفادار بن جاوے، لتاں تو معذور ہوئے، ٹنگاں تو معذور ہوئے، لوگ آکھن اے بابا معذور ہے، لیکن مصطفیٰ دی اس امت نو لتاں دے کھڑا کر کے انہیں دنیا نو پیغام دے دیتا، اور میں لتاں تو معذور سا، لیکن امت مصطفیٰ نو عزت مصطفیٰ ہوتے، ختم نبوت ہوتے، حفاظت ناموس رسالت ہوتے، اور ناموس صحابہ دے ہوتے، ناموس آل بیت ہوتے، امت نو دوبارہ کھڑا کر کے جدو دنیا تو جانتا ہے خدا دی عزت دی قسم ہے 2.25 کروڑ دا جنازہ دنیا نو پیغام دیندا وے، عزتاں بندے دے ایم پی وزیر اعظم بلند دی وجہ تو نہیں مل دیا، عزتاں جتوں بھی مل دیا نے مصطفیٰ دی وفاداری دی وجہ تو مل دیا۔ عزتاں جنہوں ملیاں نے حضور دی وجہ تو ملیاں، کیونکہ اللہ نے قرآن سے کہہ دیتا ہے فَلِلَّهِ الْعِزَّةُ، عزت اللہ واسطے ہے، وَلِلرَّسُولِ، عزت رسول اللہ واسطے ہے، آگے فرمایا وَلِلْمُؤْمِنِينَ، عزتاں مومنہ واسطے ہے۔ اگر بندہ جناب دین اسلام دا کام کرے نا، او دی عزت دنیا دے بچے دے سینے دے اندر او دی عزت رب پیدا فرماندا ہے، پاویں وقت دا کوئی بڑا وڈا بھی مر جاوے، صاحب اقتدار رہ چکیا ہوئے، او دا جنازہ پڑھن واسطے کوئی دنیا دا مولوی تیار نہیں، تے جن حضور نال وفاداری کیتی ہوئے سائیں کہندے نے آندے چل تو بھی او دے جنازے تے چلا جا، چل تو بھی او دے جنازے تے چلا جا، میں کہ جدوں اوتھے قبولیت ہو جاوے نا اس وقت سائیں پھل پڑھ کے کہندے لے اس میرے غلام دے جنازہ جا کے پڑھ لے، ہو سکتا ہے تیری بخشے دا پروانہ تینوں مل جائے۔ عزتاں بندے نو اقتدار نال نہیں مل دیا، عزتاں جدوں بھی مل دیا حضور دی وفاداری نہ ملدیاں نے۔
تے میرے کریم آقا دا دربار رسالت مآب میں مزدوراں دی گل پیا کرنا محنت کش جڑے بندے نے انہاں دے حقوق دا جڑا اسلام نے بیان کیتا ہے میرے کریم آقا دی بارگاہ دے اندر ایک نوجوان قریب تو گزر گیا صحابہ کہندے نے سونیا اے نوجوان بڑا خوبصورت ہے اسا چاہنے کاش کہ ایدی جوانی اسلام دے کام آ جاندی ایدی جوانی اسلام دے کام آ جاوے اسلام دے ایدی جوانی خرچ ہو جائے میرے کریم آقا فرمان دے لے او میرے غلاموں اے نوجوان کدھر جان دے آئے عرض کی تھی یا رسول اللہ اپنے کاروبار واسطے اپنی محنت واسطے اپنی مزدوری واسطے تیز رفتاری نال جا رہے ہیں میرے آقا کریم فرمان دے لے فرمایا میرے غلاموں جڑا بندہ اپنے نابالغ اولاد دی کفالت واسطے محنت مزدوری کرن واسطے میرے آقا فرماندے نے جاندا وے فرمایا فہوا فی سبیل اللہ اور رزق جیڑا وے اپنے بچیاں واسطے حلال دا کماندا وے فرمایا او بندہ رزق بھی کماوندا وے او انج سمجھ لو جویں او دا وقت اللہ دے راہ دے اندر گزر رہا وے فرمایا اگر اپنے والدین جڑے وڈیرے ہو چکے ہیں جڑے ضعیف ہو چکے ہیں انہاں دے حقوق ادا کرن واسطے انہاں دی خدمت واسطے او بندہ چاہندا یا اللہ میں غریب ہاں یا اللہ میں محنت کرنا وا ارادہ کی ایک کمیٹی پاواں گا کمیٹی نکلے گی اپنی ماں نو عمرہ کراواں گا اپنے باپ نو عمرہ کراواں گا اپنے باپ دا علاج تے جا کراواں گا اپنی ماں نو خوبصورت لباس پہناواں گا اپنے والد دی خدمت دے اندر اچھا جتی کپڑا پیش کراں گا میرے آقا کریم فرماندے نے جڑا اپنے والدین دی کفالت واسطے رزق حلال واسطے نکلدا ہے آقا فرماندے نے فہو فی سبیل اللہ او بندہ پاوے محنت کردا وے اپنے ماں پیو واسطے اپنی اولاد واسطے آقا فرماندے نے اللہ دی بارگاہ دے اندر او دا درجہ انجی ہے جویں اللہ دے راہ دے اندر نکلیا ہویا ہے سبحان اللہ کہہ دو ذرا میرے کریم آقا فرمان دے تیسرے نمبر دے اگر اے نوجوان اس وجہ تو تیز رفتاری نال اپنے جناب مزدوری واسطے نکلیا محنت کرن واسطے نکلیا کہ میرے کول وسائل کول میں لوکاں دی محتاجی نہ اختیار کراں کسے دے سامنے اپنا دستے سوال دراز نہ کراں لوکاں کولوں منگا نہ اس واسطے محنت کرن واسطے جاندا ہے میرے آقا کریم فرماندے نے فرمایا فہو فی سبیل اللہ او بھی اللہ دے راہ دے اندر او میں قربان جاواں بندہ اولاد واسطے رزق حلال کماوے میرے آقا فرماندے نے اللہ دے راہ وچ گیا ہے اپنے والدین واسطے کماوے آقا فرماندے نے اللہ دے راہ وچ گیا ہے اپنے آپ نو محتاجی تو بچان واسطے رزق حلال واسطے جاوے آقا فرماندے نے اللہ دے راہ وچ گیا ہے پھر دنیا نے او بھی منظر ویکھیا میرے آقا کریم مسجد نبوی شریف دے اندر تشریف فرما لے اور جناب منظر کیے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جس وقت تھے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا وہ چاہے تو اشاروں سے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہو
میرے آقا دا دربار سجا ہوا ہے. مسجد نبوی شریف کھچا کھچ بھری ہے. ایک مسجد نبوی شریف دے دروازے تو ایک جناب بابا جی انٹر ہوندے نے, اندر داخل ہوندے نے. میرے آقا کریم درس و واعظ و نصیحت فرما لے. میرے آقا دی نگاہ پہ جاندی ہے. کیڑی نگاہ پڑ گئی جس پہ محشر میں بخشا گیا, دیکھا جس سمت اپنے کرم چھا گیا, رخ جدھر ہو گیا زندگی پا گیا, جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا, اس نگاہ عنایت پہ لاکھوں سلام. دعا کرو یہ جی نگاہ ساڑھے تے پہ جاوے. میرے کریم آقا نے جدوں صحابہ دی درس دین دیا اس بابا جی تے نگاہ پئی ہے. میرے آقا کریم نے اشارہ فرمایا انہاں نوں بلاؤ. میرے مصطفیٰ نے یاد کیتا, صحابہ اپنیاں صفا چیر کے اس بابا جی نو رستہ پہ دیندے نے. میں کہ جدے رستہ تک دے نبی ہون, اور نبی نے جنوں بلایا ہوے گا سرکار جدے رستے نو تک رے گون گے او کنیاں مقدرہ والا ہے, لیکن ہے کون او محنت کرن والا, مزدوری کرن والا. حضور دی بارگاہ دے وچ آیا, میرے آقا نے او دے ہتھاں نو انج کر کے بلند کیتا. میرے آقا نے پھر انج کر کے او دے ہتھاں نو موڑیا. میرے نبی پاک نے او دے ہتھاں نو بوسا دیتا. میرے کریم آقا نے او دے ہاتھ چومے نے. جدوں صحابہ نے ویکھیا اکھاں جو چھما چھما آنسو برس گئے. سونیا جبریل جے غلام تیریاں تلیاں نو چومن, او جدے ہاتھ چوم دے پئے ہو اے مقدرہ والا کیڑا ہو سکدا ہے. چومن جے گر گناہ ہے ونج فتویلا اولاتے, چومن جے گر گناہ ہے ونج فتویلا اولاتے, ایویں نہیں پیر چومے دے اسی اللہ والے. میرے کریم آقا نے وہ دے ہاتھ چومے. نبی پاک نے جدوں بوسا دیتا صحابہ کرام وہ دے ناز پہ کرتے نے. عرض کی تھی مازاغ دی اکھاں والے اے مقدرہ والا کون ہے. میرے کریم آقا فرماندے نے ادھے ہاتھ ویکھو, محنت کر کر کے مزدوری کر کر کے ہتھاں دے اندر چنڈیاں پہ گئیاں, ہتھاں دی کیفیت بدل گئی. ادا جسم جیڑا وے اتوں ہارڈ ہو گیا. میرے کریم آقا نے نالے بوسا دیتا, نالے میرے آقا فرماندے نے القاسب حبیب اللہ. فرمایا دنیا والے ہو لوگ کہندے رہن گے اور لیبر ڈے دے نام تے لوگ ایک دن مناون گے, لیکن تاڈے نبی نے مزدور نو جڑی عزت دیتی ہے, تاڈے نبی نے محنت کش نو جڑی رفت عطا کیتی ہے, نہ پہلی دنیا چ انہاں کو مقدرہ والا آیا نہ کوئی بعد چ آئے گا. میرے آقا فرماندے نے اے او بندہ ہے جڑا حلال کمان واسطے یہ ہتھاں دی کیفیت بدل گئی, ہتھاں دے اندر کھردرا پن آ گیا. میرے آقا فرماندے نے صحابہ اے او میرا غلام ہے جڑا اللہ نو بھی پیارا ہے, اے اللہ دا حبیب بن گیا ہے. اے اللہ دا اللہ دا حبیب بن گیا ہے کیونکہ محنت کرتا ہے. یہ کی کرتا ہے؟ محنت کرتا ہے, مزدوری کرتا ہے. نبی پاک نے وہ ہاتھوں چوم کے دسیا کہ لوگ لیبر ڈے مناؤ گے, لیکن جہاں مزدور ہے وہ گھر تو اس دن بھی فاقہ ہی ہے. وہ نہ کرے تو وہ کر کے نہ کوئی 5000 کی دیہڑی کسی حکومت نے دے دیتی ہے کہ 5000 تو کمائے ایک دن تیرا بھی ہے. انہوں تو پھر بھی بیچارہ پھر بھی چل جاؤ تو لیا کر سکول کا بیچارہ پھر بھی بیٹھا ہے. ایک گڈی آتی ہے, ایک گڈی کے کوئی صاحب بیٹھا ہوتا ہے تو سارے مزدور کہتے ویکھن جا کے 7-8 بجے جا کے سارے مزدور بیچارے
مکھیاں دی طرح اس گڈی دے ارد گرد آ کے گھومتے ہیں کہ سانو محنت لب جائے, سانو مزدوری لب جائے, اسی اپنے گھر جا کے پیٹ بچیاں دا پال لئیے. اور کئی ایسے نے جڑے کرایہ لا کے آتے ہیں, واپسی دا کرایہ نہیں ہوندا, واپسی پیدل اپنے گھراں دی طرف جاندے نے. اور اس طرح نہیں ہوندا کہ انہاں دے نام تے لیبر ڈے منا کے, انہاں دے نام تے جناب ایک سیمینار کر کے بندہ سمجھے انہاں دے حقوق ادا ہو گئے نے, اور انہاں دے نام تے 37,000 تنخواہ دا ایک ضابطہ مقرر کیتا جاوے. نہ کوئی انہاں نو کوئی دکاندار تنخواہ اتنی دے رہا ہے, نہ کوئی فیکٹری دا مالک اتنی تنخواہ دے رہا ہے. اے وہ جے قانون اے بنایا گل نہیں بندی, اے لیبر ڈے او بندہ مناوے جڑا صدیق اکبر دا غلام ہوئے. آپ نے فرمایا مینوں یومیہ ایک مزدور کے برابر صرف اتنا پیسہ چاہیے جتنا ایک مزدور نو چاہیے. آگے تساں تے امیر المومنین ہو تے تساں کیویں گزارا کرو گے؟ فرمایا جدوں میرا گزارا نہیں ہوے گا, اس صدیق اکبر مدینے دی ریاست دا میرے مصطفیٰ دا پہلا خلیفہ, پہلا تربیت یافتہ بادشاہ ابو بکر صدیق کہندے نے جدوں میرا گزارا نہیں ہوے گا پھر مزدور دی اجرت ودا دیواں گا, او دی محنت دا صلہ ودا دیواں گا. جدوں او دا گزارا ہوے گا پھر وقت دی امیر المومنین نو بھی گزارا کرنا پوے گا. اسلام ایک مکمل ضابطہ حیات ہے, اسلام ایک مکمل دین ہے جس نے ہر طرح کے حقوق بیان کیے. اسلام نے ہر زاویے پہ ہماری رہنمائی کی ہے. اگر اسلام کے مطابق ہمارے حکمران, ہمارے اقتدار بالا کے وہ جو جانشین ہیں, جو سمجھتے ہیں پتہ نہیں ہم 5 سال کے لیے آئے ہیں, پتہ نہیں ہماری زندگیاں ایسے گزر جائیں گی, وقت بدلتے ہوئے دیر نہیں لگتی. جو صبح کے جناب اس طرح تختوں کے اوپر تخت پہ بیٹھے ہوتے ہیں, شام کو تختوں کے اوپر آ جاتے ہیں, ان کو غسل دیا جاتا ہے, کوئی نیا آ جاتا ہے, لیکن نام کس کا رہتا ہے؟ نام رہا اسی کا جس نے مسلمانوں کی خیر کی ہے, جس نے مسلمانوں کے بارے میں اچھا سوچا ہے. آج بھی لوگ غیر مسلم ہو کر عمر فاروق کو سلام کرتے ہیں. عمر فاروق کے بنائے ہوئے وہ قوانین اپنے ممالک کے اندر انہوں نے رائج کر دیے. انہوں نے بتایا جو اسلام کے اس خلیفہ عمر نے جو قوانین بنائے ہیں یہ صرف مسلمانوں کے لیے نہیں ہے بلکہ روئے زمین کی تمام انسانیت کے لیے وہ ایک روشن مینار ہے. آج بھی اگر تعلیمات مصطفی کا مطالعہ کیا جائے اور تعلیمات خلفائے راشدین کی مطالعہ کیا جائے اور تعلیمات اہل بیت کا مطالعہ کیا جائے, وہ بتاتے ہیں کہ ہم نے مسلمانوں کے لیے حضرت امام حسن نے بادشاہت کو قربان کر دیا کہ مسلمانوں میں لڑائی نہ ہو, اور جناب فقط کے خلفائے راشدین نے ایسے ایسے کام کیے ہیں جو کفار بھی اپنا لے تو وہ بھی خوشحالی کی زندگی بسر کر رہے ہیں. آج وقت ہے حضور کی سیرت کا مطالعہ کیا جائے. آج سیمینار کرنے سے لیبر ڈے منانے کا کوئی فائدہ نہیں ہے. چاہیے تو یہ تھا کہ لیبر ڈے کے موقع پر ایک ایسی کانفرنس ہوتی, پوری دنیا کے جتنے ممالک ہیں ان کو پیغام دیا جاتا تم ایک دن کے لیے مزدور کو سیلیبریٹ کرتے ہو لیکن بدلے میں اسے کوئی معاوضہ نہیں دیتے. آؤ ہمارے نبی کی سیرت کا مطالعہ کرو. میرا نبی مزدور سے بھی پیار کرتا ہے, اور جو مزدوری کرنے والا ہے میرے آقا نے اس کے حقوق کے بارے میں فرمایا اس کا پسینہ خشک ہونے سے پہلے اس کی اجرت ادا کر دو. اگر ایسا کرو گے عرشوں کا خدا راضی ہو جائے گا, فرشوں کا مصطفیٰ راضی ہو جائے گا. لیکن ایسا کام تو وہی کرتا ہے نا جنہوں نے کچھ غصب نہ کیا ہو. تو جو جناب جنہوں نے 2 نمبری کر کے حکومتیں بناتے ہیں چلاتے ہیں وہ کبھی حق کے اوپر بات نہیں کر سکتے. حق کی بات وہی کرے گا جس کا ضمیر پاک ہوگا, جس کا دل پاک ہوگا, جو اندر سے مسلمان ہو گیا. قلندر لاہوری نے کہا زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل, دل و جان مسلمان نہیں تو کچھ بھی نہیں. اگر دل سے مسلمان ہوتا تو خدا کی عزت کی قسم وہ جو آج بھی نبی پاک کا خطبۃ الوداع میرے آقا نے فرمایا کسی گورے کو کالے پہ فضیلت حاصل نہیں ہے, میرے آقا فرمایا کسی عربی کو عجمی پر فضیلت نہیں ہے. اللہ کی بارگاہ میں فضیلت اسی کی ہے جو بندہ زیادہ تقوی والا ہوتا ہے. اللہ تعالی ہم سب کو نبی پاک علیہ السلام کی سیرت کے مطابق زندگی گزارنے کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.